ماشاءاللہ، خالص دُدھ جناب، ایہنوں کیتا جان ڈیا ٹھنڈا، گریاں، بادام، پستے پا کے، کاجو پا کے تے ایہنوں کیتا جان ڈیا تیار۔ ماشاءاللہ، عدنان بھائی جناب سوغاتاں لے آئے نیں۔ ایہہ ماشاءاللہ مربہ، گوند کتیرا تے توف ملنگا ہتھ چ پھڑیا۔ جناب، گری بداماں the powder وچ شامل کیتا جا رہیا جی۔ واہ جی واہ، کمالاں، کمالاں جی سوہنے ویراں دیاں۔ لو جی، ایہہ گوند کتیرا جیہڑا ایہناں دے اندر شامل کر دتا گیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ لو جی، ایہہ جناب قلفہ جیہڑا اُتے سجا دتا گیا، ایہنوں مکس کیتا جائے گا تے ایہہ باقی قلفہ جناب ہن پایا جان گا۔ ایہہ جناب، ایہہ۔ ہاں جی باؤ جی، کیسا مزہ دُدھ دا؟ خالص۔ ماشاءاللہ جی، شروع ہو گیا جناب دُدھ پلانا۔ قتل حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ اج جی 10 محرم الحرام اے، نواسہ رسول امام حسن اور امام حسین دی شہادت دا دن۔ تے اس دن نوں پاکستان سمیت دنیا بھر دے وچ امت مسلمہ انتہائی مذہبی عقیدت و احترام دے نال مناندی اے۔ اج جی ساڈے پنڈ دے اندر، بٹھے شریف دے اندر اہتمام کیتا گیا دُدھ دی سبیل دا۔ جگہ جگہ تے امام حسن اور امام حسین دے ختم پاک دہرائے جا رہے نیں اور درود و سلام دے نذرانے پیش کیتے جا رہے نیں۔ تے اسیں موجود ہاں جناب بھائی محمد عباس اوہناں دے ڈیرے دے اُپر۔ ماشاءاللہ، ہر سال دی طرح ایتھے مناں دُدھ جیہڑے نیں جناب، اوہ تیار کیتے جاندے نیں، جنہاں دے وچ مختلف میوہ جات، گریاں، بادام، پستے، مربہ جات تے اس ویلے جیہڑا اضافہ کیتا گیا جی، اوہ کھوئے دا تے نال قلفے دا اضافہ جیہڑا نا اوہ کیتا گیا۔ تے ماشاءاللہ ویکھ سکدے ہو، نوجوان جناب دُدھ دی تیاری جیہڑی نیں اوہ کرن ڈئے نیں اور تقریباً 2 دن توں اس سبیل دا جیہڑا نا انتظام کرنا شروع کر دتا جاندا اے۔ تے تہانوں دکھانے آں جی اپنی اج دی ویڈیو دے وچ کہ ایہہ دوست کس طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نواسیاں دے نال محبت کردے نیں اور کس طریقے دے نال دُدھ دی جیہڑی اوہ تیاری کیتی جاندی اے۔ تے چلنے جی ایہناں دوستاں دی طرف۔ بسم اللہ جی، بسم اللہ۔ دُدھ نوں جی ٹھنڈا کرن واسطے پانی دے اندر جیہڑا نا اوہ رکھیا جا رہیا کہ جلد از جلد جیہڑا نا دُدھ ٹھنڈا ہوئے، فیر ایہدے اندر پائی جائے گی برف۔ دھیان نال بئی شیرو، دھیان نال۔ کم گرم وی جے تے وزن وی جے۔ ماشاءاللہ جی، دیکھ سکدے ہو دُدھ دی جیہڑی تیاری اے نا، اوہ کس طرح کیتی جان ڈئی اے۔ ہمایوں ملہی صاحب جناب، لاڈی بھائی آئے نیں تے ایدھر ذیشان، عمر اور عاصم بھائی جیہڑے نیں ماشاءاللہ۔ ماشاءاللہ، خالص دُدھ جناب، ایہنوں کیتا جان ڈیا ٹھنڈا، گریاں، بادام، پستے پا کے، کاجو پا کے تے ایہنوں کیتا جان ڈیا تیار۔ ماشاءاللہ جی، کیا بات اے جی، دُدھ دی تیاری ویکھو جی۔ ماشاءاللہ، خالص دُدھ، اک چھٹ وی پانی دی جیہڑی اے نا دوستاں نے نہیں ایہدے وچ پائی۔ لو جی، دُدھ ہو گیا جی ٹھنڈا ماشاءاللہ، تے ایہدے اندر ہن کیتا جائے گا لوازمات شامل۔ تے جیہڑے لوازمات آئے نیں جی، اوہ تہانوں اسیں دکھانے آں کیہڑے کیہڑے جناب آئٹم ایہدے اندر پائی جانی اے جی۔ ماشاءاللہ، عدنان بھائی جناب سوغاتاں لے آئے نیں۔ ایہہ ماشاءاللہ مربہ، گوند کتیرا تے توف ملنگا ہتھ چ پھڑیا۔ باقی جیہڑے میوہ جات نیں، اوہ وی اسیں شامل کرنے، پچھے دوست لین گئے آ۔ لیاؤ جی ماشاءاللہ، کرو شامل ایہدے اندر۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی۔ ایہہ تے جناب محبت اے۔ ایہہ جناب گری بداماں the powder وچ شامل کیتا جا رہیا جی۔ واہ جی واہ، کمالاں، کمالاں جی سوہنے ویراں دیاں۔ نہیں کوئی جوڑ تے نہیں کوئی توڑ جی علاقے دے وچ ایہناں دا۔ لگدا مائیوں ایکاں باہروں آہ سارے میوہ جات لے کے آیا تے پورے جناب وچ پائے جان ڈئے۔ لو جی، ہن واری آ گئی جی توف ملنگے دی۔ کیا بات اے۔ لو جی، ایہہ گوند کتیرا جیہڑا ایہناں دے اندر شامل کر دتا گیا، سارے کر دتا۔ پوریاں جاناں بنان والے جیہڑے تحفے نیں، اوہ اندر پائے جان گے۔ ایدھر جا رہیا جے توف ملنگا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سمی، تینوں ڈر لگدا اے؟ ماشاءاللہ، آئس کریم دا مرحلہ آ گیا جی۔ کیا بات اے، قلفہ پایا جان ڈیا جی۔ 10 کلو the packet قلفے دا جیہڑا ایس ددھ دے اندر شامل کیتا گیا۔ کیا بات، قلفے دے وچ اونج ای بدام ای بدام نیں جناب۔ ایہہ جے چساں، ایہہ جے محبتاں۔ السلام علیکم جی۔ عباس، کی حال اے؟ ماشاءاللہ جی، بڑا سوہنا تہاں انتظام کیتا اے۔ تے اللہ تعالیٰ جی ایس مبارک دن دے صدقے تہانوں صحت تے تندرستی عطا فرمائے اور تسی ایس طرح ای ایہدا انتظام اہتمام کردے رہو۔ ہاں، جیویں دی زندگی ہوئے۔ انشاءاللہ، انشاءاللہ، کیوں نہیں جی۔ تے ایہہ بھائی عباس نیں جناب، تے ایہناں نوں سارے شرف نیں کہ منڈیاں نوں اگے لایا جناب، پترو ایہہ کم کرو، تے اوہ جناب کرن ڈئے نیں دھڑا دھڑ پچھے، ماشاءاللہ۔ ایہہ جے جناب، ایہہ جے تحفے، ایہہ جے محبتاں۔ لو جی، ماشاءاللہ، ایہہ جناب قلفہ وچ شامل کیتا جا رہیا۔ واہ جی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے انتظامیہ ماشاءاللہ۔ جوانو، سپیڈاں مارو، موسم خراب ہون ڈیا جے۔ لو جی، ایہہ جناب قلفہ جیہڑا اتے سجا دتا گیا، ایہنوں مکس کیتا جائے گا تے ایہہ باقی قلفہ جناب ہن پایا جان گا ایس ٹب دے اندر۔ مگے نال 200 دے وچ۔ لو جی، ہن قلفے نوں کیتا جا رہیا مکس۔ توڑ کے۔ ایہہ جی برف آ گئی، برف دا آخری مرحلہ ہو گیا جی شروع۔ لو جی، کر دو جی، کر دو برف نوں شامل، آخری مرحلہ ہو گیا شروع۔ ماشاءاللہ جی، محبتاں ایہناں دوستاں دیاں تسی ویکھ سکدے او۔ کوئی ایسے جناب آئٹم جیہڑے ایہناں مس کیتی ہوئے اوہ نہیں، ہر چیز ایہناں اندر شامل کیتی اے۔ انشاءاللہ جیہڑا پیے گا اوہ یاد کرے گا کہ کتوں اسی جناب نواسۂ رسول دے تبرک جیہڑا سی اساں اوہ پیتا سی، اوہ کھادا سی۔ تے ویکھ سکدے او ماشاءاللہ۔ تے ایہنوں جی ہن لے کے چلنے اسی مین روڈ دی طرف۔ تے اوتھوں دے جی جیہڑے دوست لوک گزرن دے، مسافر گزرن دے، اوہناں نوں جی تحفہ پیش کیتا جائے گا۔ ثنا پتر، ددھ کیسا اے؟ پہلاں پیو گے تے فیر دساں گے نا۔ اوئے پیو، تینوں اونج پچھن ڈیا کہ سوہنا لگن ڈیا، پیانے وی آں تینوں۔ ہیں؟ ٹھیک اے نا؟ ماشاءاللہ جی، ددھ مکمل تیار ہو گیا تے ٹھنڈا کر لیا تے ایہنوں ہن کپیاں دے وچ پا کے تے لے کے جایا جائے گا مین روڈ دی طرف۔ ماشاءاللہ جی، سواد ایس طرح جس طرح نرا کھویا جیہڑا نا، اوہ اندر جان ڈیا۔ لو جی، ددھ لے کے تے ایتھے پہنچ گئے نیں جی۔ کھلار لو استاد جی، کھلار لو، کھلار لو، کھلار لو۔ پڑھن گیا جی ایس گڈی دے اتوں۔ ایہہ جناب، آؤ بھئی آؤ، ددھ پیندے جاؤ۔ چلو بھئی جنیو، تقسیم کرو تقسیم، سپیڈاں مارو سپیڈاں۔ چن جی پھڑو۔ جی جی۔ ہاں جی باؤ جی، کیسا مزہ ددھ دا؟ خالص۔ ماشاءاللہ جی، شروع ہو گیا جناب ددھ پلانا۔ آؤ جی، آؤ جی استاد جی، پیو، پیو ددھ، ددھ پیو۔ ہاں جی بھا جی، کیسا اے؟ پورا ذائقہ؟ مسافر آن ڈئے نیں، ددھ پین ڈئے نیں۔ ماشاءاللہ جی، سڑک دے دوناں سائیڈاں تے خوب رش اے۔ ماشاءاللہ، دوست ایدھر وی بیٹھ کے دودھ پی رہے نیں اور ایدھر دھڑا دھڑ تقسیم جیہڑا جی اوہ کیتا جا رہیا۔ آؤ جی آؤ، پیو ددھ، گڈی کھلارو سائیڈے۔ رش پے گیا، رش سنبھالنا ہو گیا ماشاءاللہ اوکھا۔ ماشاءاللہ گڈیاں آن ڈئیاں نیں، رکن ڈئیاں نیں، ددھ پین ڈئیاں نیں۔ ماشاءاللہ جی، ویکھ سکدے او پچھے جیہڑا لنگر جاری و ساری اے۔ لوک آ رہے نیں ماشاءاللہ، دودھ پی رہے نیں اور سب دوستاں دا کہنا کہ ماشاءاللہ بہت مزے والا جیہڑا دودھ اے اوہ تیار کیتا گیا۔ تے اللہ تعالیٰ جی ایہناں دوستاں دی کاوش جیہڑی اپنی بارگاہ دے وچ قبول کرے تے ایسے ہی ایہناں دے وچ جذبہ حسینی جیہڑا اے اوہ پیدا ہوندا رہے۔ تے ایہدے نال ہی جی میری ویڈیو ہو گئی مکمل۔ اگر ویڈیو لگے اچھی، ویڈیو نوں لائک کرنا، کمنٹ باکس وچ حاضری لگوانی اے۔ تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو تاکہ آن والی ویڈیو تہانوں بروقت پہنچدی رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔